او گڈی آ گئی جی، او گڈی آ گئی، گڈی، او ویکھو، او گڈی، او گڈی آ گئی، پراں رہیو، پراں۔ اے ناصر بٹ صاحب۔ آہ جیہڑی گڈیاں چڑھدیاں نیں پئیاں، ایہدی وجہ توں نال جی تے اوہ پھٹ گئی آ، چیک کرو۔ تے ہن ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ٹھیک ہووو گے۔ اسی ٹھیک نہیں ہے کیونکہ بخار چڑھیا وے۔ کل سوموار دا دن سی تے سوموار دے دن 1 سکنٹ دا وی جیہڑا نا ولاگ شوٹ نہیں ہویا ہے۔ اوہدا ریزن ایہہ وے کہ بخار بہت ہی زیادہ چڑھ گیا سی۔ جیہڑا سنڈے نوں ولاگ شوٹ کیتا سی کرکٹ والا، اوہدے وچ وی میں تہانوں دسیا سی کہ مینوں انج لگدا کہ میری طبیعت خراب ہون ڈئی ہے تے مینوں بخار چڑھن ڈیا وے۔ تے بالکل اونج ہی ہویا وے، سانوں چڑھ گیا وے بخار بہت ہی زیادہ۔ تے اسی ایہہ جیہڑی ہے نا اوہ کھا رہے ہاں دوائی۔ دعا کرو اللہ خیر رکھے تے اپنا صحت ہوئیے بحال۔ تے ایہہ تلے گڈیاں والیاں جیہڑی آخر چکی ہے، چیک کرو تسی۔ تے اللہ کیتا کری اج دا ولاگ سٹارٹ۔ طبیعت کچھ، شکر اللہ پاک دا ٹھیک۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ چینل نوں کرو سبسکرائب۔ 2 دن ساڈی طبیعت خراب رہی ہے تے اک دن میں کم نہیں کیتا ہے، اک ماسا وی کم نہیں کیتا ہے۔ تے جنا کو کم ڈیلے ہو گیا وے، تسی چیک کرو۔ اک ویڈیو ایدھر لگی ہے، ایدھر کمپیوٹر دے اتے، تے اک لگی ہے ایتھے لیپ ٹاپ they اتے۔ تے کم میں نا بہت ہی زیادہ جیہڑا نا اوہ ڈبل تربل کم ہو گیا وے، کیونکہ 2 دن بالکل کم نہیں ہویا ہے۔ دوائی لے کے آئے ہاں، چیک کرو۔ دوائی اسی کھادی تے ہے وے، تے اک خوراک جیہڑا نا اوہ فیر کھاواں گے تے انشاءاللہ اللہ پاک اینے چ ہی معاف کر دے۔ ایہہ دوائی کھا کے ہی ارمان آئیے تے شکر ہے اللہ پاک دا۔ ہن جی اگے نالوں بہتر ہے، دوائی کھادی ہی راتی تے اگے نالوں کافی زیادہ بہتر ہے۔ اور اللہ پاک صحت تندرستی دے تے میرے توں علاوہ وی جیہڑے بیمار نیں ویر بھرا، اللہ پاک اوہناں نوں صحت تندرستی دوے تے اپنا ایڈیٹنگ دا کم ہوئیے، نیٹ چل جے تے تہاڈے لئی اک نویں ویڈیو آ رہی ہے انشاءاللہ تعالیٰ۔ لو جی، ویڈیو ہو گئیاں نیں اپلوڈ، جا کے ویکھو فیس بک تے وی تے یوٹیوب چینل حسن لائف ٹی وی تے وی۔ اپنا محمد قاسم صاحب جیہڑے نیں اوہ آ گئے نیں فرسٹ، کنگریچولیشن جی۔ تے اپنا چیک کرو، ڈریس چیک کرو چوہدری صاحب دی۔ تے مبارکاں ہون، کنگریچولیشن، چوہدری صاحب آ گئے نیں فرسٹ۔ کافی زیادہ اپنے نکیاں ویراں دے، نکیاں دوستاں دے نا کافی زیادہ رزلٹ ہن تے اوہناں دیاں وی نا اناؤنسمنٹ ہو گئیاں نیں، کوئی فرسٹ آیا، کوئی سیکنڈ آیا، تے کافی زیادہ جیہڑیاں نا اوہ خوشیاں والیاں خبراں لبھن ڈئیاں نیں ماشاءاللہ۔ اپنے معاذ صاحب دا رزلٹ اجے تک نہیں آیا، تے تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسیو کہ تہاڈے ویراں دا، تہاڈے بھراواں دا جیہڑا رزلٹ آیا وے اوہناں دا کی بنیا وے، فرسٹ، سیکنڈ، تھرڈ، کس پوزیشن تے جیہڑا نا اوہ آئے نیں۔ تہاڈے معاذ صاحب دا رزلٹ اجے نہیں آیا۔ عصر دی نماز اساں لئی ہے پڑھ تے الحمدللہ طبیعت جیہڑی اوہ اگے نالوں کافی زیادہ ٹھیک ہے۔ تہانوں آواز توں وی لگدا ہونا کہ اگے نالوں طبیعت کافی زیادہ ٹھیک ہوئی ہے۔ تے اپنا دوسری خوراک جیہڑی اوہ اسی سکپ کر چھڈی ہے کہ دوسری خوراک اسی فیر انشاءاللہ راتی ہی کھاواں گے۔ تے اگے نالوں طبیعت جیہڑی اوہ کافی زیادہ ٹھیک ہے۔ تے اپنا گھر ساڈا پسندیدہ سالن پکا سی، تہانوں چیک کروانے آں جا کے۔ تے اوہدے واسطے نا اسی نا پودینہ لین آئے آں تھوڑا جیہا۔ پودینہ، اناردانہ، ایہناں نوں کٹیا جائے گا، ایہدے وچ پایا جائے گا تھوڑا جیہا دہی تے اوہدی بنائی جائے گی چٹنی۔ تے انشاءاللہ تعالیٰ نا تہانوں چیک کروانے آں۔ تے اج کل تسی ایہہ چیک کرو بس دوویں جنے۔ ایہہ آئے نیں اپنا ریت نوں جھوٹے شوٹے لان، سویر دے اندر بند ہن۔ ماڑیاں موٹیاں کنیاں وی اج لتھیاں نیں تے جیہدے کر کے موسم کافی زیادہ چینج ہووے گا۔ تے اسی دئیے بوٹیاں نوں پانی، ایہہ جیہڑیاں دھریکاں لائیاں ہن ایہناں نوں اک وار پانی دئیے۔ تے پانی ہن دینے آں، چلو۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ایہہ مٹھی جیہی ست۔ جنیاں وی دھریکاں لائیاں نیں، ایہناں ساریاں دھریکاں دے وچوں جیہڑی سب نالوں تگڑی دھریک ہون ڈئی ہے نا، جیہڑی کہ اچھے طریقے دے نال گرو کر رہی ہے، اوہ ایہہ دریک اے۔ ویکھو کیویں ہری بھری وی اے تے کنج نا بالکل سدھی کھلوتی اے۔ تے باقی ایہہ دریک اے، اس توں بعد ایہہ دریک اے۔ ایہہ دریک نال تے اک واری کارروائی ہو وی چکی اے کہ اک ٹٹ وی چکی اے۔ تے ایہدا ایہہ چیک کرو، ایہہ ٹٹ گئی اے ایتھوں۔ تے باقی اک ایتل دریک اے، اک ایتل دریک وے۔ تے سب نالوں جیہڑی چنگی دریک اے نا، جیہڑی کہ اچھے طریقے نال گرو کر رہی اے، اوہ ایہہ دریک اے، چیک کرو ایہہ بالکل۔ تے میرا ہجے وی ایہہ ماننا وے، میرا ہجے وی ایہہ کہنا وے کہ ایہہ جیہڑیاں دریکاں لائیاں نا، اک تے دو، ایہہ آلیاں دو دریکاں، ایہہ دو دریکاں بہت ہی زیادہ مشکل نیں کہ ہون۔ اوہدا ریزن ایہہ وے کہ تھلے کافی زیادہ گوہا وے، گوبر وے۔ تے پہلاں جیہڑیاں دریکاں ایتھے دو لگیاں ہن، چنگیاں چنگیاں وڈیاں دریکاں ہن، تے جدوں صرف اور صرف گوہے دی وجہ توں اوہ دریکاں مک گئیاں نیں۔ تے ایہہ جیہڑی دریک اے، میں تہانوں چیک کرواواں، ایہہ ویکھو کنی موٹی دریک اے، تے ایہہ بالکل جیہڑی اے نا اوہ مک گئی اے دریک۔ ایتکی ایہنے اک ماسا وی نا نہیں لایا اے، بالکل تھلیوں کھا کے تے ایہہ مک گئی اے۔ تے آہ تسی ویکھو، ساری دی ساری کھا کتی اے، صرف اور صرف گوہے دی وجہ توں۔ تے ہن اینوں وی کسے دن ٹائم کڈھ کے تے انشاءاللہ جیہڑا نا اوہ وڈھ چھڈنا اے۔ تے ایتھے فیر کوئی نویں دریک، یا فیر میں تے ایہہ صلاح کیتی اے کہ ایتھے نا یا تے فیر بیری لیا کے لائی جاوے، جیویں اوہ لگی اے بیری، تے یا فیر نا کوئی دو تن شہتوت لیا کے لائے جان۔ تہانوں شہتوت چیک کروائیے، شہتوت وی ماشاءاللہ کافی زیادہ جیہڑے ہڑے نیں اوہ ہو چکے نیں تے شہتوت وی پینا سٹارٹ ہو گئے نیں۔ ایہہ چیک کرو ماشاءاللہ شہتوت، ایہہ چیک کرو، ایہہ چیک کرو، مٹھے مٹھے جیہے شہتوت پینا سٹارٹ ہو گئے نیں۔ تے ایہہ جدوں اپنا بہترین تیار ہوئی جانے نا، اودوں ایہہ کالے ہوئی جانے نیں تے بہت ہی زیادہ مٹھے ہوئی جانے نیں۔ ساڈا اک شہتوت ایتھے وی ہوندا سی، ایتھے ہوندا سی، ایتھے کافی زیادہ وڈا سی، ایس دریک جڈا سی۔ اوہ ایس ٹائم ایہہ پیا وے، ایہہ وے، ایہہ پیا وے۔ تے ایہہ وی صرف اور صرف گوہا زیادہ ہون دی وجہ توں ایہہ وی مک۔ چیک کرو، کپڑے بھرن ڈئے نیں۔ او گڈی آ گئی جی، گڈی۔ او گڈی آ گئی، گڈی، او ویکھو، او گڈی، او گڈی آ گئی، پراں رہیو، پراں۔ ڈیرے تے بیٹھے ہاں تے سانوں اللہ ولوں ای نا اک گڈی ساڈے ڈیرے تے آ ڈگی اے، چیک کرو۔ تے گڈی جیہڑی اے نا اوہ پاٹ گئی اے، چیک کرو۔ تے تھوڑا جیہا کیمیکل وی پچھے ہے۔ نہ، نہ، منہ میں نہیں ڈالتے۔ گڈی بھا جی پاٹ گئی اے، چیک کرو۔ تے گڈیاں بہت ہی زیادہ نا اپنا پنڈ آلی سائیڈ تے چرن ڈئیاں نیں، تسی چیک کرو۔ ایہہ لبھدیاں ہونیاں نیں تہانوں، میں ذرا فوکس کراں۔ ایہہ چیک کرو، گڈیاں بڑیاں جیہیاں چرن ڈئیاں نیں تے اوہ ساڈے ڈیرے دے اتے آ کے تے ایہہ گڈی ڈگی اے۔ تے ایہدے پچھے ڈور وی کافی زیادہ وے۔ ایہہ ڈور چیک کرو، کیمیکل ایہدے پچھے واہوا لگا وے۔ تے ایہہ ہن اسی ایتھے بیٹھے ہاں، میں منجی تے بیٹھا ہاں تے اوہ پرلی سائیڈ تے نا ایتھے ایہہ شہتوت دے کول گڈی آ ڈگی اے۔ تے لے ویکھو جی، بیٹھیاں بیٹھیاں گڈی لبھ گئی اے۔ لوکی 100-100، 200-200 روپیہ جیہڑا نا اوہ اپنے ہتھاں دے وچ پھڑی بیٹھے، اوہناں نوں گڈی نہیں لبھدی پئی اے۔ تے اسی بیٹھے ہاں تے اچانک ای گڈی آ گئی اے۔ تے تل محمد جیہڑا نا اوہ گیند بیٹ کھیڈن لگا۔ لو جی، گڈی ہن اورے چڑھن دا موقع لبھنا اے کہ نہیں لبھنا۔ استاد ہوراں دے ہتھے گڈی چڑھ گئی تے ویکھو ہن اوہدی کی حالت ہونی اے۔ اوئے ہوئے۔ او پاڑیو نا۔ چلو جی، میں ہن بال کھلان لگا محمد کو، تو محمد چھکا لگانے لگا۔ چلو محمد، چلو محمد، شاباش، چھکا لگا دو۔ او، ادھر آؤ، ادھر آؤ، وہ جو پکی پچ ہے اس کے اوپر کھیلتے، ادھر آؤ۔ اور آؤ، ایتھے کھیڈو۔ لو جی، ہن بچیاں نوں بالاں کروائیے۔ لاؤ ادھر، آ جاؤ، آ جاؤ۔ اے شاباش۔ محمد، چھکا لگانا ہے، چلو۔ محمد کو کرائی بال۔ او۔ تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسو کہ تہاڈے آلی جیہڑی سائیڈ تے اوہ گڈیاں دے نال کنی زیادہ افیکٹڈ ہوئی اے۔ تے میں فیس بک سکرول کرن ڈیا ساں تے فیس بک دے اتے میں اک ویڈیو ویکھی سی کہ تقریباً کوئی 23-24 سالاں دا منڈا سی، جیہدی گردن دے اتے نا ڈور پھرن دی وجہ توں اوہ وچارا مر گیا وے۔ اسی ہن چلان لگے آں سائیکل تے دو سواریاں ساڈیاں جیہڑیاں نیں اوہ آ چکیاں نیں۔ ہن اسی سائیکل چلان لگے آں تے ارتضیٰ نوں جاچ نہیں پئی ہوندی، ویکھیو۔ ارتضیٰ بیٹھا موٹر سائیکل والے حساب دے نال تے اوہنوں بہن ای نہیں پیا ہوندا اے۔ تے ارتضیٰ نوں اسی انج کرنے آں، فیر اسی سائیکل چلانے آں۔ تے بسم اللہ، اللہ اکبر۔ لو جی، ساڈا سفر کمپلیٹ ہو گیا، اسی آ چکے آں۔ ارتضیٰ ساڈے نال اے، محمد ساڈے نال اے۔ اوس توں بعد ساڈے پچھے ہور سواریاں آن ڈئیاں نیں۔ تہانوں اوہناں دا وی ہجراں نوں انٹرو دینے آں۔ ذرا پچھے چیک کرواؤ اوہناں دے۔ ایہہ اپنا شاہد تے ایہہ اپنا وے شادو تے ایہہ وے اپنا ساڈا مامو۔ تے ایہہ آئے نیں پڑھ لکھ کے، اللہ کیتا۔ اپنا جیہڑی سواری اوہ تیار ہو چکی اے تے ارتضیٰ ساڈے جیہڑے نیں اودھر جان۔ میں سائیکل چلائی تے میرے نال سائیکل چلان گے ناصر بٹ صاحب۔ بٹ صاحب، چلو جی، سیر ہوئی اے مٹھی جنی۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ بٹ صاحب، کنی دیر بعد سائیکل چلان لگے او؟ یاد نہیں ہے، کتنی چلائی اے۔ اندازاً؟ اندازاً تقریباً کوئی 10-12 سال توں بعد۔ 10-12 سال بعد بٹ صاحب تسی سائیکل چلان لگے او۔ تے بٹ صاحب، کوئی ویل چیئر وی مارو گے کہ نہیں ہن؟ نہیں، نہیں، اوہ ویل چیئر ماردے ماردے ساڈا اپنا وج جانا۔ ایس واسطے اسی نہیں مار سکدے۔ نہیں، ایہہ گل واقعی سوچن والی اے۔ تے بٹ صاحب ساڈے جیہڑے نیں، ناصر بٹ صاحب، ایہہ ہوندے نیں سعودی عرب، تے سعودی عرب توں آئے نیں اپنا چھٹی گزارن۔ صاحب، کوئی ایہناں واسطے پیغام؟ یار، میرا پیغام ایہہ وی میرے اپنے چھوٹے بھائیاں نوں کہ اج کل آہ جیہڑی گڈیاں چڑھدیاں نیں پئیاں، ایہدی وجہ دے نال کافی ساری پریشانی بندی اے۔ بھئی میں اک دیکھن ڈیا ہاں ویڈیو، اوہدے وچ اوہ بچے نوں ایتھے ڈور جیہڑی پھر گئی اے تے اوہنوں کافی پریشانی ہوئی اے۔ تے میرے بھاؤ، ایہہ دیکھ لوو کہ تھوڑا جیہا احتیاط کرو ایس چیز دی جیہڑی اے۔ باقی اللہ پاک تہانوں ہدایت دے۔ تے اوہی گل میں جیہڑی کرن ڈیا ہاں، بٹ صاحب نے وی آ کے اوہی کیتی کہ یارا جی، ٹریکٹر دیکھو، بٹ صاحب نے وی آ کے ایہہ گل کیتی اے کہ گڈیاں یارا بہت زیادہ چڑھن ڈئیاں نیں تے ایہناں دا کجھ کیتا جاوے۔ تے جدوں گورنمنٹ دے ہتھ چ کجھ نہیں ہے تے ساڈے ہتھ چ کی ہونا اے؟ تے باقی اک منڈے دی نا اوہ ڈور پھر گئی تے اوہدے نال اوہدی موت ہو گئی اے۔ تے بٹ صاحب، لو you ہو گیا۔ دوسری گل اے، میرا بھائیا، چھوٹا بھائی اے ساڈا حسن جیہڑا اے، تے اللہ پاک اوہنوں تندرستی دیوے۔ آمین۔ فالو کریا کرو، تھوڑا سبسکرائب کریا کرو، تے چلو ایہدا وی دل لگا رہوے۔ لو you ہو گیا سارے بھراواں نوں۔ ایہہ گل واقعی ہی بہت زیادہ سنجیدہ گل وے کہ گڈیاں یارا گھٹ کرو، تہاڈی مہربانی، کیونکہ اسی وی موٹر سائیکلاں تے پھرنا ٹرنا ہوندا، ڈر لگدا وے ہن۔ تے تہاڈی مہربانی، ذرا گڈی شڈی گھٹ گھٹ چاڑھو، کوئی ڈور ڈور گھٹ جیہڑی اے نا کرو۔ چاچا جی ساڈے آ گئے نیں تے اپنا چاچا جی نوں سلام پیش کرو سارے۔ کیوں چاچا؟ ہاں جی۔ سلام کرنا، کہہ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال چال اے؟ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او نا؟ ٹھیک ٹھاک اے۔ ودھیا او؟ ودھیا۔ سبسکرائب کرو۔ کی کرو؟ سبسکرائب کرو۔ لو جی، اپنے چاچا جی سن تے اپنا یارا گڈیاں شڈیاں گھٹاؤ ذرا، تہاڈی مہربانی۔ سانوں وی ہن ڈر لگدا وے موٹر سائیکل چلان لگیاں۔ تے ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ تے انشاءاللہ جیہڑا نیکسٹ ولاگ ہوئے گا، اللہ پاک صحت تندرستی دتی تو انشاءاللہ پوری انرجی دے نال ہوئے گا۔ اج وی کوشش کیتی اے کہ پوری دی پوری انرجی دے نال ولاگ شوٹ کیتا جاوے، بنایا جاوے، بٹ طبیعت نے اینی اجازت نہیں دتی اے۔ امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو، چینل نوں کرو سبسکرائب، تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر ضرور کرو۔ تے ملنے آں تہانوں نیکسٹ ویڈیو تے۔ رب راکھا۔